اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جنہوں جنہیں حضور نہ محبت ہے انہیں محبت نہ درود شریف پڑھو، مل کے ذرا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ۔ سرکار دا در جے مل جاوے کسے در دی لوڑے کوئی نہیں، سرکار دا در جے مل جاوے کسے در دی لوڑے کوئی نہیں، انج دامن مدنی بھر چھڑے آئے کسے چیز دی تھوڑے کوئی نہیں، انج دامن مدنی بھر چھڑے کسے چیز دی تھوڑے کوئی نہیں، سو رب دی حاکم زندگی دا اکا ہو نچوڑی کوئی نہیں، گل مکدی کریے اے جھلیا او سرکار دا جوڑے کوئی نہیں، گل مکدی کریے اے جھلیا سرکار دا جوڑے کوئی نہیں، سرکار دا جوڑے کوئی نہیں، سارے جگ تو ود اس خالق نو سونا عربی ڈھول پسندے، سارے جگ تو ود اس خالق نو سونا عربی ڈھول پسندے، ابو بکر عمر عثمان علی جیڑا بے گیا کول پسندے، ابو بکر عمر عثمان علی جیڑا بے گیا کول پسندے، ہووے حاکم درجے سونے دا وطیے کش کول پسند، سو رب دی مٹھڑے مدنی دا او سانو ہر ایک بول پسند، سو رب دی مٹھڑے مدنی دا سانو ہر ایک بول پسند، سانو ہر ایک بول پسند، سبحان اللہ۔ ہادی وی مصطفیٰ رہبر وی مصطفیٰ، جڑا مندا ہے ہاتھ چاہو 5 سیکنڈ ہاتھ تھلے نہیں ہونے چاہیے، مل کے محبت دے نال میری بلند آواز نہ پڑھنا ہے، ہادی وی مصطفیٰ
ہادی و مصطفی رہبر و مصطفی ہادی و مصطفی رہبر و مصطفی ہادی و مصطفی رہبر و مصطفی اللہ دے جلویاں دا اللہ دے جلویاں دا مظہر و مصطفی ہادی و مصطفی رہبر و مصطفی قبلہ حضور نے جبریل امین تو پوچھا تیری عمر کتنی ہے جبریل کہندے نے حضور جدوں تو اللہ تعالیٰ نے میں پیدا کیتا ہے خلق کیتا ہے میں آسمان دی طرف ایک ستارہ ویکھدا ہوندا سا جو 70,000 مرتبہ طلوع ہوندا سی اور 70,000 مرتبہ غروب ہوندا سی اور میں اپنی زندگی چوں 72,000 مرتبہ دیکھ چکیا تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جبریل ذرا ادھر تک ہاں اپنی پیشانی مبارک تو امامہ شریف ہٹایا تے فرمایا ادھر تے ویکھ ستارہ جڑا تو ویکھدا سے کدے او تے نہیں ہاں سرکار نے جبھی تو پردہ جدوں ہٹایا روح الامین تک کے دنیا نو اے سنایا دنیا نو اے سنایا کی سنایا کہ اے در مصطفی او در مصطفی اے در مصطفی او در مصطفی اللہ دے جلویاں دا اللہ دے جلویاں دا مظہر و مصطفی ہادی و مصطفی رہبر و مصطفی اور بہت خوبصورت شعر دعویٰ ہے یار میرا عاشق کمال بن سو چشم حسین لے کے ویکھو تے آپ منسو ویکھو تے آپ منسو کی منسو کہ اصغر و مصطفی اکبر و مصطفی اصغر و مصطفی اکبر و مصطفی اللہ دے جلویاں دا اللہ دے جلویاں دا مظہر و مصطفی ہادی و مصطفی رہبر و مصطفی اور امام علی مقام دی بارگاہ اس تو بعد دو شعر مولا علی دی بارگاہ پڑھ کے اجازت حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہو سی جیڑا حسین دا گدا بیٹھا ذرا ہاتھ چاہ کے محبت دے نال حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہو سی حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہو سی حشر دے روز نیانو حشر دے روز نیانو کوئی سزا حاسی حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہو سی حسین جیڑا بھی جگتے
تیرا گدا ہوسی. اور بہت پیارا شعر ہے. کرو چا بھاو جدا سر حسین دا تن تو. کرو چا بھاو جدا سر حسین دا تن تو. نہ مڑوی مولا قرآ تو کدی جدا ہاسی. حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہوسی. حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہوسی. جدھر بھی ہویا حشر نہ بطول دا بیٹا. جدھر بھی ہویا حشر نہ بطول دا بیٹا. ہاں اسے پاس نبی تے ادا خدا ہسی. حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہوسی. حسین جیڑا بھی جگتے تیرا گدا ہوسی. اور مولا علی دی بارگاہ میں نا مختصر ٹائم لیا, تھوڑا بڑا ٹائم ضائع نہیں کیتا. تسی تنگ بھی ہو جاندے ہو نا. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں. علی آلہ جڑا بیٹھا ہے ذرا مل کے محبت دینا مولا علی دا ذکر کرنا ہے. ہاتھ چاہ کے 5 سیکنڈ ہاتھ تھلے نہیں ہونے چاہیے دے. مل کے پڑھو. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں. چھڑ دے نمک حرامیاں. ہو علی کلو کوئی شے غیب نہیں. علی کلو کوئی شے غیب نہیں. علی وچ نقص تیب نہیں. علی وچ نقص تیب نہیں. علی وچوں لبنے تو خامیاں چھڑ دے نمک حرامیاں. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں. آخری شعر. او علی نل لالے تو یاریاں. جڑا جڑا یار بیٹھے ہاتھ چاہوے. علی نل لالے تو یاریاں چھوڑ دے سنگتا ساریاں. چھوڑ دے سنگتا ساریاں. قدسی دین سلامیاں چھڑ دے نمک حرامیاں. علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں.
آخری بار ہاتھ چاہ کے ہاتھ تھلے نہیں ہونے چاہیے آخری شعر ہے آخری ہاتھ چاہ کے محبت دینا علی دیاں کر لے غلامیاں چھڑ دے نمک حرامیاں علی دیاں کر لے غلامیاں چھڑ دے